تکتے صحیح میں یار صدیق اکبر دا جیدہ دل کرے ذرا ہاتھ اٹھانا پھر شرم نہ کرنا تکتے صحیح میں یار صدیق اکبر دا یار اللہ دا یار صدیق اکبر دا عقیدے والا بندہ ذرا ہاتھ اچھا کر کے تکتے صحیح میں یار صدیق اکبر دا صدیق اکبر دا یار اللہ دا یار صدیق اکبر دا جتھے راج دیدہ ہویا جیڑی غار چیدہ ہویا بابا جی راہ پہوے دیئے غار صدیق اکبر دا راہ پہوے دیئے غار صدیق اکبر دا یار اللہ دا یار صدیق اکبر دا حضرات غور کرنا دوسرا شعر ہے مقطع ہے اللہ رب العزت توانوں بھی حاضری نصیب فرمائے تسی بھی ویکھو تابش تکیاں اکھیاں نالے مک گئے رولے تے جنجالے کی تکیاں آقا نال مزار صدیق اکبر دا آقا نال مزار صدیق اکبر دا ایک باری سارے کہہ دیو آقا نال مزار صدیق اکبر دا آقا نال مزار صدیق اکبر بہت شکریہ